المسح علی الجوربین دے اے جراباں تے مسح یہ بھی سردیاں دے اندر بہت بڑا مسئلہ. اتنے عربی زبان کتاب سے علامہ جمال الدین قاسمی جی اتنے مولانا علامہ ناصر الدین نے حاشیہ لکھا ساری حدیثاں. یہ بھی ہر بندے کی ضرورت ہے کیونکہ کئی جڑے نمازاں چھڑا دیں کیونکہ بیچاریاں دے جو پیر پڑ دیں موڑیاں دے مسا نہیں کر دینا بران دے یار چھڈو نماز پھر یہاں دنوں پڑھی جاتی. تو اے سنت کہ جراباں تے مسا بڑی کھون موٹیاں ہونے گاں اپنی جی گائے دا اللہ نے حکم دیتا گائے ذبح کرو تے جھگڑا شروع کرتا کس رنگ دی ہوئے گے یہودیاں والی گلاں. جورا بہن جا آ گیا بے خفان چمڑے دے موزے انہوں تے کرو اگر جورا بہن ہے جراباں تے کرو گاہ بھی بریک ہون اینے میلو پیروں دے رہن یہ سارا کچھ انہوں دا اپنا ہی یہودیاں نا اختلاط ہے. سنت ہے پیر سے ہاتھیں پھیر لیا کرو انگلاں لکیر کٹ چیز نماز پڑھیا کرو. ایک کتاب رکھو تاکہ جڑے مولوی چونچراں کر دیں نا جراباں دے مسا نہیں تو سامنے ساریاں حدیثاں صحابہ کرام دے عمل آ جان. بہت پیاری کتاب ہے. اے مولانا فقیر اللہ صاحب بھی دیکھ دیا المرتضی شہید البید حضرت امام مسند امام زید معارف العزیز گلدستہ توحید سب پیاریاں تو پیاریاں کتاباں. چلو یہاں دے خریدنا یہاں بھی تعاون ہوں سارے تک پہنچاؤ اور دین دا علم بھی حاصل ہوں. اے سوال کسی نے